حضرت خواجہ نظام الدین محبوب الہی اچھی وانل بولو ذرا سبحان اللہ حضرت خواجہ نظام الدین محبوب الہی جناب والا اللہ دے ولی نے اپنے پیر دی خدمت کی تھی اپنے شیخ دی خدمت کی تھی شیخ نے کیا نظام الدین 10 طرح محب بننا چاہنا ہے یا محبوب بننا چاہنا ہے حضرت نظام الدین اولیاء نے فرمایا اے پیر جی اگر اجازت دے وہ اے شیخ جی اگر اجازت دے وہ میں اپنی ماں دے کولو پوچھ کے آنا چاہنا وا میری ماں نے جڑی گل میں نو دسی ہے میں او بن جاواں گا آپ دے پیرہ نے اجازت دیتی ہے جا بچے آپ اپنی ماں دے کولو پوچھ کے آ جدو حضرت خواجہ نظام الدین محبوب الہی چلے نے راستے دے اندر ویکھے آ ایک مجذوب ہے جس نو لوگ پتھر پہ مار دینے جناب والا پتھر کھا رہے آئے او مجذوب لیکن جدو ویکھے حضرت نظام الدین محبوب الہی چل دے جا رہے نے حضرت خواجہ نظام الدین محبوب الہی نو کہن لگا اے نظام الدین آج بڑی جلدی گھر دے اندر جا رہے ہیں حضرت نظام الدین نے فرمایا بابا میرے پیر نے میرے کولو سوال کیتا ہے میرے شیخ نے میرے کولو سوال کیتا ہے اے نظام الدین محبوب بنے گا یا محب بنے گا اچھا بولو ذرا سبحان اللہ محب بنے گا یا محبوب بنے گا اس مجذوب نے کیا نظام الدین ایک غلطے میں بھی دس سکتا ہوں آپ نے فرمایا نا میں شیخ نو کہہ کے آیا کہ میں اپنی ماں دے کولو جا کے پوچھاں گا حضرت خواجہ نظام الدین جدو گھر دے اندر آئے ماں نو کہ اماں میرے پیرہ نے میں نو کہ آئے اے پترہ دس محب بنے گا یا محبوب بنے گا اللہ دا محب بنے گا یا اللہ دا محبوب بنے گا ماں نے کیا پترہ جیڑا راستے دے اندر بابا ملیا سی او دے کولو ہی پوچھ لویں بولے نہیں ہو ذرا سبحان اللہ ٹائم تے انشاءاللہ کچھ نہیں خیر ہے بابے کولو پوچھ لینا سی او بابا تینو جواب دے چھوڑیا حضرت خواجہ نظام الدین محبوب الہی جدو واپس آئے بازار دے اندر ویکھیا او بابا نظر نہیں آیا او مجذوب نظر نہیں آیا ہے جتنو جناب والا لوگ پتھر مار رہے سن حضرت خواجہ نظام الدین اولیاء نے فرمایا او بابا کدھر گیا ہے جڑا کل تھے پتھر کھا رہے سے لوگاں نے کیا نظام الدین تو کتھے تے او بابا کتھے اے نظام الدین تو کتھے او بابا کتھے جڑا نماز بھی نہیں پڑھدا سے جڑا نیک کام بھی نہیں کردا سے اتھے سارا دن جناب والا بازار دے اندر پھردا رہندا ہے اے نظام الدین او بابا تے کل مر گیا ہے دنیا تو چلا گیا ہے حضرت خواجہ نظام الدین نے فرمایا اس بابے دا قبر کتھے بنائی دے لوگوں نے کیا نظام الدین قبر کس نے بنانی سی اتھے تے لوگوں نے جنازہ بھی نہیں پڑے آئے کفن بھی نصیب نہیں ہویا اور روڑی تے سٹ دیتا گیا ہے بابا حضرت خواجہ نظام الدین اولیاء جدو روڑی تے گئے نے ویکھیا جناب والا بابے دی لاش پئی ہوئی ہے حضرت خواجہ نظام الدین اولیاء نے فرمایا اے بابا میرا سوال دا جواب دین تو پہلے کیوں دنیا تو چلا گیا ہے اتنی گل دی دیر ہوئی تے بابا اٹھ کے بیٹھ جنہوں نے سمجھ نہیں او کہو سبحان اللہ جڑے ٹائم نو ویکھ لے او بھی کہو ذرا سبحان اللہ حضرت خواجہ نظام الدین اولیاء نے جدو اتنی گل کیتی ہے بابا اٹھ کے بہ گیا ہے حضرت خواجہ نظام الدین نے فرمایا بابا سوال دا جواب دے میری ماں نے میں نو تیرے کول بھیجیا ہے حضرت خواجہ نظام الدین اولیاء نے جدو اس مجذوب دے کولو پوچھیا بابا دسنا میں محب بنا یا محبوب بنا اس بابے نے جواب دیتا ہے اولیاء نظام الدین محب نہ بنی محبوب بن جاویں جدو محب بنے گا پھر حالت ہے ہوئے گی نہ کفن نصیب ہوئے گا نہ دفن نصیب ہوئے گا لیکن محبوب بن جائے گا ناز بھی اٹھائے جان گے نخرے بھی اٹھائے جان گے اس وقت کوئی کہنا لگتا ہے ولی اللہ دے مرے دینا ہے تے کر دے پردہ پوشی کی ہویا جے دنیا ہو
تو تے او ٹر گئے نالے خاموشے تے جنہ عشق نمازاں پڑھیاں ولی اوے جیڑا اللہ دی عبادت کردہ ہے میاں صاحبی کہندے نے جنہ عشق نمازاں پڑھیاں تے او کدے نہیں مردے شک ہووی تے جا کے تک لے قبراں تے دیوے بل دے